بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ العلماء ورثة الأنبياء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ محمد مصطفیٰ کہیے کہ احمد مجتبیٰ کہیے، ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے۔ ناتا نال حضور دے جوڑے اپنا تے جڑا کسے بھی قیمت چ ٹٹدا نہیں، اپنے دل دی کیاری وچ لا توحید دا بوٹا جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں۔ تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جائے، ڈاکو چور بھی اس مکان نو لٹدا نہیں۔ او پاوے کلی دا نہ روے، او پاوے کلی دا نہ روے، ککھ یارو ساتھوں دار کریم دا چھٹدا نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا دو جہاں امام المرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ ربیع الاول دی آمد ہے۔ اس مہینے اندر میرے اور تساں دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت ہوئی ہے، اور اسے مہینے دی 12 ربیع الاول نو اللہ دے پیغمبر دنیا تو تشریف لے کے گئے۔
قرآن پاک دی جڑی آیت کریمہ میں تساں دوستاں کے سامنے تلاوت کیتی ہے، ان دے اندر اللہ نے اپنے کے احسان دا ذکر کیتا ہے، جڑا دنیا و مافیا دے اندر بہتر احسان ہے۔ اور اللہ نے اس احسان عظیم دا تذکرہ سارے انہوں بڑا ہون دا اس وجہ تو دعویٰ کیتا ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، کہ میں اپنے محبوب پیغمبر نو اس وقت دے اندر محبوب فرمایا جس وقت دے اندر ایسی شریعت دی اشد ضرورت سی کہ جدو لوگ گناہ نو ثواب سمجھ کے کر دے سن، اس ماحول دے اندر اللہ فرماندے نے میں اپنے محبوب صلی اللہ علیہ وسلم نو پیدا فرمایا، معبود فرمایا، لوگ شرک کر دے سن، اور پھر لوگ ننگے ہو کے برہنہ ہو کے بیت اللہ دا طواف بھی کر دے سن، کیونکہ انہوں نے تعلیم تے ہے نہیں سی، جہلیت دا زمانہ سی۔ اور مشکات دی روایت فتح القدیر دے اندر نبی علیہ السلام دے 11 وچوں ایک نے اپنی حالت نو بیان کیتا کہ میں زمانہ جہلیت دے اندر کھجوراں لیندہ سا، دیسی گھی لیندہ سا، اور پھر وہ کھجوراں دا پنیر تیار کردہ سا، پھر اس پنیر دا میں اپنا بت بناندہ سا، اپنا رب کڑدہ سا، پھر وہ دے سامنے میں سجدہ ریز ہوندہ سا۔ ایک دن قحط پہ گیا تے قحط دے اندر کھان دیاں چیزاں بھی ختم ہو گئیاں تے پین دیاں بھی ختم ہو گئیاں، حتیٰ کہ میرے گھر دے اندر فرماندے نے کوئی بھی چیز نہیں سی جڑا میں پنیر دا رب بنایا سی نا، دیسی گھی دا، جنہوں میں روز سجدہ کرتا سا، تھوڑا تھوڑا کر کے پھر میں اپنے رب نو ہی کھا گیا، تھوڑا تھوڑا کر کے پھر میں اپنے رب نو کھانا شروع کر، حتیٰ کہ وہ رب بھی ختم ہو گیا۔ پھر ایسے بھی لوگ سن جدو پانی نہیں سی ہوندا تے پھر اونا سجدہ کرنا ہوندا سی تے پھر او اپنے پیشاب دے نال مٹی نو گوند دے سن، پھر مٹی نو گوند کے تے بت تیار کر دے سن، بت تیار کرن تو بعد او دا مجسمہ بنا کے مٹی دا بت بنا کے تے پھر انہوں لوگ سجدہ کر دے سن۔ یعنی یہ حالات سن، اتنی گمرائی، لوگ گناہاں دی دل دے اندر پھنس چکے سن، ایسے حالات اندر کہ دنیا دے لوگاں دے 360 بتاں دے پجاریاں نو چھڑا کے اللہ دا ایک پجاری بنایا تے میرے اور تساں دے محبوب پیغمبر محمد الرسول اللہ نے بنایا صلی اللہ علیہ وسلم۔ پھر آپ دی تعلیم ہے کہ آپ دی تعلیم قیامت تک جاری رہے گی۔ اللہ نے قرآن پاک جو بھی فرمایا، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے آ کے تعلیم دیتی ہے۔ تعلیم کس دیئے؟ تعلیم قرآن دیئے، تعلیم میرے سونے رب رحمان دیئے، لوگاں نو اس دل دے اندر نکالیا، اللہ دی توحید دا پیغام دیتا، کسے نو ماں باپ بہن بھائیاں دے رشتے دا خیال معیار دا پتہ نہیں سی۔ جدوں کو عورت فوت ہو جاندی تے اس دے مقام دے اتے ایک جھنڈی لا دیتی جاندی کہ عورت جڑی ہے نا اے ہن بیوہ ہو گئی ہے تے جیڑا بھی آ کے جیدہ بھی ارادہ ہے جڑا بدکاری کرنا چاہتا ہے دروازے کھلے نے، ایدہ خامد فوت ہو گیا ہے۔ یعنی کہ اس حد تک جہلیت جڑی پہنچ چکی سی تے اللہ نے اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے معلم بنا کے بھیجا، اور پھر ایسا معلم جس پیغمبر نے قرآن دی اور جناب توحید دی اور سنت دی اور پھر جہلیت تو نکالن والی پیغمبر نے قرآن دی تعلیم دیتی گئے۔ پھر جڑے بتاں نو پوجے دے سن پھر ایک رب نو پوجن لگ پے، جڑے پھر جناب لات تے منات دی پوجا کر دے سن او سونے اللہ کے سجدہ کرن لگ پے، سونے رب کے رکوع کرن لگ پے، اس دے
حالات و مناظر دا ذکر اللہ نے قرآن اچ کیتا ہے۔ میری دعا ہے کہ میں جو بیان کراں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سونے سینے تے قرآن آیا ہے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرمان دینے لوگو لقد من اللہ علی المومنین، میں احسان کیتا ہے مومناتے، میں بہت بڑا احسان کر دیتا ہے مسلمانہ دے اتے، اذ بعث فیہم رسولا من انفسہم، میرے سوڑیو اللہ پاک نے ہور بھی میرے تواڈے اتے بڑے بڑے احسان کیتے نے، اے سارے تے احسان نے۔ اللہ پاک نے سانو کھان واسطے ہاتھ دیتے نے، اے بھی تے رب دا احسان ہے، دیکھن واسطے اکھاں دتیاں نے، اے بھی تے رب دا احسان ہے، چلن واسطے پیر دیتے نے، اے بھی تے رب دا احسان ہے، میرے سونےو دھڑکن واسطے دل دیتا ہے، اے بھی تے اللہ پاک دا احسان ہے، ماپیاں دا پیار دیتا ہے، اے بھی تے میرے رب دا احسان ہے۔ کدھرے اللہ پاک نے پتراں دیاں نعمتاں دے نال نوازے ہے، بھی اللہ پاک دا احسان ہے۔ کتے اللہ پاک نے بیٹیاں دا پیار عطا کیتا ہے، اے بھی تے اللہ پاک دا احسان ہے۔ کتے اللہ پاک نے گندم اگائی ہے کھان واسطے، اے بھی تے میرا تیرے واسطے احسان ہے۔ کتے اللہ پاک نے چاول دے اناج تو نوازیا، اے بھی رب دا احسان ہے۔ کتے اللہ پاک نے سورج نو طلوع کیتا ہے تے روشنی سورج دی عطا کیتی ہے، اللہ نے احسان جتایا نہیں۔ اللہ پاک نے اے سارے احسان کیتے نے، ہاتھ دیتے نے تے اللہ نے احسان ہاتھ دے کے جتایا نہیں۔ جدو اللہ نے میرے محبوب پیغمبر دا تذکرہ کیتا ہے، فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ اللہ فرمان دینے لوگو میں اپنے نبی نو تواڈیاں جاناں وچ جاناں دے وچوں بھیج کے، نسل انسانی دے وچوں بھیج کے تواڈے تے بڑا وڈا احسان کر دیتا ہے۔ سبحان اللہ، تے احسان کنا پیارا اللہ پاک نے کیتا ہے۔ اللہ فرماندے نے میں جڑے نبی نو بھیجیا یتلو علیہم آیاتہ، میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جڑے آئے نے، میرے نبی یتلو علیہم آیاتہ، میرے نبی تواڈے تے میرے قرآن دیاں تلاوتاں، یعنی میرے قرآن دیاں آیات دیاں تلاوتاں کر کر کے سناندے نے۔ میرے نبی پہلا حق اللہ دے پاک پیغمبر دا رب نے ذکر کیتا ہے۔ میرا نبی تانوں قرآن دیاں آیتاں دی تلاوت سناندا ہے، اور میرے پیغمبر فرماندے نے قرآن دی تعلیم دین واسطے رب نے میرے مبعوث کیتا ہے۔ اور میرے محبوب علیہ السلام دے پیارے صحابی اور اللہ دے نبی دے جانثار میرے نبی دے کول بہن والے قرآن دی تعلیم سکھ دے نے۔ سارے انہوں پہلا ابو بکر نے سکھی ہے، میرے پیغمبر نے پھر قرآن دی تعلیم ایسی سکھائی صحابہ نو، صحابیات نو، کدھرے آثار قیامت دا ذکر
ذکر اللہ نے قرآن دے اندر کر دیتا ہے، کدھر اللہ نے جہنم دے عذاب دا ذکر کرتا ہے، کدھر اللہ پاک نے قرآن پاک اندر جناب آدم تو لے کے تے جناب عیسیٰ تک مختصر نبیاں دا بھی ذکر کیتا ہے۔ میرے سونےو، ایک دن میرے پیغمبر دی زوجہ محترمہ اما عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں گھر وچوں نکلیاں کسے کام دی غرض دے نال نکلیاں تے میں مسجد نبی دی دیوار دے کول پہنچیاں۔ اما فرماندیاں نے جدوں میں مسجد نبوی دی دیوار دے قریب پہنچیاں تے میں کی سننی پئیاں، رب دے قرآن دیاں تلاوتاں دیاں آوازاں مسجد نبوی تو باہر آندیاں پئیاں نے۔ میرے نبی دا ایک صحابی قرآن پڑھ رہا تے او دیاں تلاوتاں دی آواز باہر مسجد تو آ رہی ہے۔ اما فرماندیاں نے مینوں نا کام بھول گیا تے میں مسجد نبی دی دیوار دے نال لگ گئیاں، پڑھن والے دا قرآن سنن لگ پئیاں۔ اما فرماندیاں نے قرآن پڑھن والے دی قرآن دی تلاوت دی تاثیر نہیں ہے۔ اما فرماندیاں نے مینوں پتہ ہی نہیں لگا کہ میریاں اکھاں خود قرآن دی تلاوت سن کے ڈول پئیاں نے۔ اسی سارا قرآن پڑھ جائیے لیکن مینوں تانوں رونا نہ آئے تے ادھر کی ہویا ہے میرے پیغمبر آئے نے آ کے پوچھ دے نے ماں یوب کی عائشہ، عائشہ رون دی وجہ کی ہے؟ آقا جی پیارے ہو ویکھو ایک تواڈا شاگرد رب دا قرآن پڑھ رہا ہے تے سن کے تے رونا یا پئی آندا ہے پیا۔ میرے پیغمبر بھی رون لگ پے۔ توجہ ادھروں اللہ دے پاک پیغمبر مسجد نبوی دے اندر پہنچے نے۔ میرے نبی دا ایک صحابی ابی بن کعب مسجد نبی دے سیم دے اندر کھڑائے، سبحان اللہ، اللہ دے قرآن دیاں تلاوتاں کری جا رہا ہے، کری جا رہا ہے، بس کری جا رہا ہے تے اللہ دے پاک پیغمبر ابی بن کعب دے پیچھے کھڑے ہو گئے تے آپ فرماندے نے چہرہ آسماناں وال کر لیا تے نبی پاک نے فرمایا اللہ میں تیرا کنا کو شکریہ ادا کراں جس رب نے میری امت دے اندر ابی بن کعب جیسے قرآن دے کاریاں نو پیدا کر چھڑیا ہے۔ ابی نے قرآن پڑھنا بند کر دیتا ہے۔ ادھروں جبریل آیا تے کہندا سونے محبوبا ابی نو اگے ابی تانوں قرآن سناندا سی تے تسی ابی دا قرآن سن رہے سو۔ ہن مینوں رب نے کہیا میرے سونے نبی نو کہہ تو ہن ذرا قرآن پڑھ کے ابی نو سنا۔ اگے ابی پڑھدا سی میرے سونے محبوبا ہن تسی اپنے شاگرد ابی نو قرآن سناؤ۔ میرے نبی نے ایک گل ابی نال کیتی ہے، اللہ دے نبی جی کیا اللہ نے عرشاں تے واقعی میرا نام لے کے آکھیا کہ سونے میرے نبی ابی، سونے نبی جی میرے ابی نو قرآن سناؤ۔ فرمایا ہاں سونے ابی، اللہ پاک نے مینوں نام لے کے آکھیا کہ میرے شاگرد نو ہن قرآن سناؤ۔ ابی کہندا سونے محبوبا پھر رب دے پیغمبر دا پسندیدہ کاری میں ابیاں جدا ذکر اللہ پاک نے عرشاں تے کیتا ہے، جدا قرآن اللہ پاک نے عرشاں تے سنے ہے، میں ابی قسمت والا جدا نام لے کے اللہ نے عرشاں تے پکارے ہے۔ لقد من اللہ علی المؤمنین، اللہ فرماندے نے اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی تھی۔ یہ پہلی ڈیوٹی ہے میرے نبی دی اور میرے پیغمبر فرماندے نے جس بندے نو دنیا دے اندر جادو دی شکایت ہے، جس بندے اتے جادو تے نظر بد دا اثر ہے، او سورہ بقرہ دیاں آخری 2 آیتاں رات نو پڑھ کے سمجھا کرے۔ آقا فرماندے نے اودے اتے جادو اثر نہیں کر سکدا۔ یہ تعلیم ہے میرے نبی دی، یتلو علیہم آیاتہ، اور میرے آقا فرماندے نے جڑا
جڑا بندہ سورت فاتحہ دی تلاوت کردا ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے سورہ فاتحہ روحانی تے جسمانی دونوں بیماریاں دی شفا ہے۔ ایک یہودی بیمار ہو گیا ہے، میرے نبی دا صحابی 2 دن اس یہودی دے گھر دے اندر رہا ہے، صبح بھی سورت فاتحہ پڑھ پڑھ کے انہوں پھوکدا رہا ہے، دوپہر بھی سورہ فاتحہ، شام نو بھی سورہ فاتحہ۔ 2 دن بعد یہودی پرا دی طبیعت صحیح ہوئی ہے تے میرا نبی دا صحابی واپس آیا ہے۔ اور سونے پتہ کی لگا اللہ دے پاک پیغمبر دے صحابہ اور میرے نبی یہودی پرا دا خیال کر دے ہوندے سن تے آج ساڈا مسلمان دا خیال نہیں کردا۔ یہودی بیمار ہویا تے صحابی جناب انہوں دم کرنے واسطے چلا گیا ہے۔ آج کوئی بھوکا مردا ہوئے تے پانی دا گلاس بھی مسلمان اپنے بھائی نو نہیں دیندا۔ میرے سونے جفا کشی چھوڑیے، وفا کشی شروع کیجئے۔ میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جڑا بندہ معوذتین دی تلاوت کردا ہے، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اللہ دے رسول فرماندے نے جڑا 3 مرتبہ صبح پڑھ لیندا ہے، جڑا 3 مرتبہ شام نو معوذتین دی تلاوت کردا ہے، آقا فرماندے نے اس بندے دی حفاظت میرا رب آپ کرن لگ پیندا ہے۔ اور اللہ دے محبوب پیغمبر فرماندے نے، آپ فرماندے نے جڑا بندہ آیت الکرسی دی تلاوت کردا ہے اوندی ہے اللہ اللہ لا الہ الا او جڑا بندہ سورہ آیت الکرسی دی تلاوت کردا ہے اللہ دے رحمت تے فضل دے نال شیطان دے حملیاں کولوں بچ جاندا ہے۔ میرے نبی فرماندے نے، آپ فرماندے نے اللہ دے عرش دے خزانیاں دے وچ سورہ آیت الکرسی جڑی آیت ہے اے اللہ دے عرش دے خزانیاں چوں خزانہ ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اے اللہ دی نعمت ہے، اے اللہ دا انعام ہے، ان دے اندر اللہ نے اپنی وحدانیت دا ذکر کیتا ہے، اے دے اندر اللہ نے اپنی توحید دا ذکر کیتا ہے۔ اللہ لا الہ الا، پڑھو ہاں الا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے دنیا دے اندر کوئی مشکل کشا نہیں تے میرے پیغمبر دی بھی تے اے ہو ڈیوٹی ہے۔ آپ علیہ السلام اگے فرمایا وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، میرے نبی تزکیہ بھی کرنے واسطے آئے نے، آقا آئے نے تے قوم دا تزکیہ بھی کیتا ہے، قوم نو جناب دنیا دے اندر ہر قسم دے گناہ تو بچایا تے میرے پیغمبر نے بچایا ہے۔ وَيُزَكِّيهِمْ، زانیاں نو اللہ دے پیغمبر نے رب والا بنایا، وَيُزَكِّيهِمْ، شرابیاں نو اللہ دے پیغمبر نے رب والا بنایا، وَيُزَكِّيهِمْ، چغل خوراں تے مردیاں مراندیاں قاتلاں نو اللہ دے پیغمبر نے پاک کیتا ہے۔ اگے فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اللہ دے پیغمبر نے کتاب حکمت دی بھی تعلیم دیتی ہے۔ اگے اللہ فرماندے نے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، میرے نبی ایسے حالات دے اندر آئے جو دنیا دے اندر لوگ ضلالت دی شرک دی گمراہی دے اندر سن، اللہ دے پاک پیغمبر اس حال دے اندر آئے لوگ بتاں نو ٹانگ کے بیت اللہ دے اندر بتاں دی پوجا کریا کر دے سن، یعنی رب دے گھر دے اندر غیر اللہ دی پوجا۔ اللہ پاک دے پیغمبر اس حالات دے اندر آئے اور اگے توجہ فرماؤ میں اللہ دے پیغمبر دا فرمان سناواں۔ میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ فرماندے نے میں غار دے اندر موجود سا، میرے تے پہلی وحی آئی ہے تے جبریل اپنی اصلی شکل دے اندر میرے سامنے آیا ہے۔
ہے۔ میرے نبی فرماندے نے میں پہلی وار اصلی شکل اندر جبریل نو دیکھے ہے۔ جبریل آکے میں نو کہن لگا اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ سونیا پڑھنا اپنے رب دا نام لے کے پڑھ، اقرا بسم ربک الذی خلق، سونے اپنے رب دا نام لے کے پڑھنا۔ میرے رب نے میرے نبی دی تعلیم دا آغاز ہی اپنے نام تو کیتا ہے۔ سونے پڑھنا میں تے پڑھیا ہویا نہیں، فرمایا پڑھ اس رب دا نام لے کے جن نے انسان نو پیدا کیتا ہے، جس پروردگار نے قلم دے ذریعے لوگاں نو علم سکھایا ہے۔ اس پروردگار دا نام لیجئے جس پروردگار نے تھوڑیا توانو سکھایا جدو توانو پہلے علم نہیں سی۔ اور اللہ دے قرآن دا دوسرا مقام میرے پیغمبر نے پھر اوہی تعلیم جیڑی رب نے میرے نبی نو دیتی ہے، اوہی تعلیم میرے نبی نے اپنے امتیاں نو دیتی ہے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام سورہ الرحمن فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان۔ اے میرے سونے محبوبہ پڑھئے قرآن دی تعلیم دیجئے تے قرآن میرے پیغمبر نو رب نے سکھایا۔ سونے میں رحمانا علم القرآن وخلق الانسان، میں رحمانا جن نے انسان نو بھی پیدا کیتا ہے تے قرآن دا علم بھی سکھایا ہے۔ علم القرآن خلق الانسان علمہ البیان۔ پھر میں تو انو بیان سکھایا اسمامنا تو جنی دیر میرا رب میرے نبی نو کوئی پیغام نہیں سی بیجدہ میرے پیغمبر نہیں سن بول دے۔ ایک دن ایک یہودی میرے پیغمبر کو لایا، ہلے نواں اسلام میرے پیغمبر تے آنا شروع ہویا ہے۔ توجہ اللہ دے پیغمبر تے نوی وحی آئیے تے تھوڑے کچھ دن ہوئے نے کہ اللہ نے اپنے نبی نو رسول بنایا ہے۔ ایک یہودی آکے میرے پیغمبر نو سوال کرن لگ گیا ہے، کہندہ ہے محمد جی صلی اللہ علیہ وسلم میں نو پتہ لگا تسی نبوت دا اعلان کیتا ہے تے تسی اللہ دے نبی آخر الزمان ہون دا دعویٰ کیتا ہے، تے ذرا میں نو بھی تے کوئی گل دسو نا، اے دسو کہ اللہ دی زمین دا بہترین ٹکڑا کیڑا ٹکڑا ہے؟ یہ یہودی پوچھ دے میرے نبی نو، میں نو اے دسو اللہ دی زمین دی بہترین جگہ کیڑی جگہ ہے؟ تے اللہ دے نبی فرمان دے نے اوے اللہ دے بندے خالے تک میرے کوڑے علم نہیں، جدو میں نو جبریل آکے کوئی پیغام دسے گا تے میں تینو دس دمانگا، میں تینو جبریل دے کوڑو پوچھ کے دسانگا۔ اللہ دے پاک پیغمبر کوڑ جبریل آیا تے آپ فرماندے نے جبریل آج یہودی نے میرے کو ایک سوال کیتا کہ اللہ دی زمین دا بہترین خطہ، اللہ دی زمین دی بہترین جگہ کیڑی ہے؟ جبریل کہندہ سونے محبوبہ توانو بھی علم کوئی نہیں تے مینوں بھی علم کوئی نہیں، پتہ لگا غیب کون جاندہ ہے؟ جے جبریل نو علم ہوندا تے کہندا اللہ دے رسول ہاں میں نو پتہ ہے میں تو نو دسنا، لیکن سونے اللہ یعلم الغیب الا اللہ، میرے نبی نے تعلیم دیتی ہے بھی غیب کون جاندہ ہے؟ وابی سنی دیوبندی دا جھگڑا نہیں، تے جے میرے پیغمبر نو غیب ہوندا علم ہوندا تے آپ یہودی نو دس نہ دیندے بھی فلان جگہ ہے، لیکن میرے نبی اونی دیر بول دے نہیں سن وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرے نبی اتنی دیر بول دے نہیں سن جنی دیر میرا رب نہیں سی بلاندا، سبحان اللہ۔ تے میرے پیغمبر جبریل ہن تو جو جبریل رب کڑ گیا تے رب نے کہا جبریل جا میرے سونے محبوب نو جا کے کہہ دے کہ اللہ دی زمین دی بہترین جگہ مسجد ہے، سبحان اللہ۔ اللہ دی زمین دا بہترین خطہ کیڑا ہے؟ مسجد ہے، مسجد ہے، مسجد ہے۔ تے اللہ دی زمین
زمین دا سارے نالوں گندی جگہ والا خطہ بازار نے، جتھے ویکھ دے بازاراں اندر گالیاں وی لوکی کڈ دے تانوں نظر آن گے، گالیاں وی بازاراں اندر تانوں بے پردگی وی نظر آئے گی، بازاراں اندر تانوں عورتاں دی کثرت وی نظر آئے گی، بازاراں دے اندر تانوں ہر خرافات سامنے دسدی نظر آئے گی۔ اس واسطے تے میرے آقا فرماندے نے سارے نالوں گندی جگہ کیڑی ہے؟ یہ تعلیم ہے میرے نبی دی، سارے نالوں گندی جگہ میرے پیغمبر نے فرمایا بازار ہے۔ اج دا مسلمان پیغمبر دا دعویٰ کر کے محبت تے بازاراں تے ٹریا پھردا ہے، نماز جاندی ہے جائے، اج دا نوجوان تیاں بھیناں دیاں عزتاں نوں تکدا تے بازاراں وچ کھلو کے، کیا تیرے گھر دے اندر تیری بہنہ موجود نہیں، تیری بیٹی موجود نہیں؟ وہ میرے نبی نے تے غیرت دا درس دیتا ہے۔ آج مسلمانہ نے ساری جناب مسلمانہ دی پوری قوم نے غیرت نو لا کے رکھ دیتا ہے، حیا بھی چلا گیا، غیرت بھی چلی گئی۔ کدو گئی ہے؟ جدو اسی قرآن نو چھڑے ہے، جدو اسی تعلیم مصطفیٰ نو چھوڑے ہے۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی تعلیم میں آپ فرمان دینے لوگوں سارے انہوں سونی جگہ تے پیاری جگہ مسجد اللہ دا گارے، اور آقا فرمان دینے جدو مسجد دے اندر آیا کرو تے پھر کھایا پیا کرو، اللہ پاک دے اس نام باغاں دے اندر پھل فروٹ کھایا کرو۔ اللہ دے نبی جی پھل تے لگے کو نہیں ہوندے مسجداں دے اندر، سیب کیلے تے نہیں پہ، اللہ دے پیغمبر جی پھر کیڑا فروٹ کھائیے؟ آپ فرمان دینے پڑھیا کرو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ میرے پیغمبر فرمان دینے پڑھیا کرو الحمدللہ، پڑھیا کرو استغفر اللہ۔ اور میرے پیغمبر فرمان دینے جڑا بندہ مسجد اندر آ کے کوئی تبلیغ دی بات سندا ہے، کوئی دینی پروگرام سندا ہے، ان کہندے نے جناب جلسے کرانے کتھے لکھے ہے؟ آؤ سنیو میں دلیل پیش کراں تے حدیث پیغمبر دی میں پیش کرنا چاہنا باں۔ اج اسی تبلیغی پروگرام ایویں نہیں کردے، اے اللہ دے پیغمبر دی حدیث دے مطابق اسی تبلیغی پروگرام کرنے آ۔ کئی کہندے نے مولوی جی جلسے کران دا فائدہ کی ہے، تبلیغی پروگرام ایویں کھپ کھپائیا نہ سونے انہوں کھپ کھپائیا نہ کیا کر۔ وہ تبلیغی پروگرام دین دا مغز نے، جنی دیر تک تبلیغی پروگرام تے کانفرنساں تے تبلیغی جلسے ہوندے رہن گے، مومنہ دا ایمان بددا رہے گا۔ آقا میں حدیث پیش کراں، آقا فرمان دے نے کوئی بندہ مسجد اندر آ کے دین دی گل سندا ہے، کوئی مسجد اندر آ کے اللہ رسول یعنی میرے پیغام نو سندا ہے، کوئی مبلغ دین دی تبلیغ کر آئے، آقا فرمان دینے جدوں تبلیغ والا درس ختم ہوندا ہے او بندہ باہر نو جاندا ہوندا ہے تے اللہ انہوں قبول شدہ بڑے حج دا ثواب دے دیندا ہے۔ یہ جمعے دا ثواب الگ ہے، تبلیغی پروگراماں نو سنن دا ثواب الگ ہے۔ یہ تعلیم کیندی ہے محمد الرسول اللہ دی صلی اللہ علیہ وسلم۔ اور آپ نے فرمایا جڑا بندہ جمعے دے پہلے خطبے تو شروع ہون تو ہی پہلا مسجد چاہتا ہے نا، تے جڑا چنگی جگہ نبی پاک نے فرمایا اللہ دی زمین تے مسجد ہے، جڑا چنگی جگہ تے آئے اللہ انہوں اونٹ دی قربانی دا ثواب دے دیندہ ہے۔ تے جڑا بندہ مسجد دے اندر خطبہ شروع ہون تو بعد آندہ ہے اللہ انہوں گائے دی قربانی دا ثواب دیندے نے۔ تے جڑا اس تو بعد دے اندر آئے، جڑا اینڈ تے آئے وہ پھر آنڈے تے رہندہ ہے، کیندے تے رہندہ ہے؟ آنڈے تے نہیں رہنا، انشاءاللہ اونٹ دی قربانی دا ثواب لینا ہے۔ ہون تے ویسے بارش ہوئی ہے، نبی پاک نے فرمایا حالتے بارش دے اندر دعا کرو تے اللہ قبول کر لیندہ ہے۔ نبی پاک فرمان دینے آنڈے دے صدقے دا انہوں ثواب مل جاندہ ہے۔ تے فرمایا کنہ بندہ مصروف ہے تے کنہ دین تو دور ہے، جڑا آنڈے دا ثواب لیندہ ہے تے کنہ عظیم ہے جڑا اونٹ دی قربانی دا ثواب لیندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ فرمان دینے لوگو جڑا بندہ مسجد دے اندر آکے جننے قدم چل کے آندہ ہے اللہ پاک نو تے علم ہے میرے بندے نے
300 قدم چل کے مسجد دے اندر آ کے جمعے دا خطبہ پڑھیا ہے اپنے گھر تو لے کے میرے نبی فرماندے نے جڑا بندہ جن نے 100 قدم چل کے آئے گا اللہ انہیں 100 قدم اس بندے نو جہنم تو دور کر دے گا اللہ ایک ایک قدم دے بدلے اس بندے نو نیکیاں عطا کرے گا وہ آمدہ نہیں مسجد دے اندر ڈرامے ویکھن واسطے چلا جانا میں لیکن مسجد دے اندر کیوں نہیں آمدہ نماز پڑھن واسطے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ اگے توجہ فرمائیے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی آپ دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ خود بیان کر دینے اللہ دے رسول تے میں کوئی سواری ہوتے دونوں جناب سوار وہاں پیچھے اللہ دے پاکے اللہ دے پیغمبر بیٹھے نے کچاوے دے پیچھے میں بیٹھا وہاں تے اللہ دے پیغمبر نے عبداللہ بن عباس کہندے نے میں نو سواری دے اوپر ہی تعلیم دینی شروع کر دیتی ہے دین دی تبلیغ اور میرے نبی نے قرآن دی تبلیغ عبداللہ بن عباس کہندے نے میں نو سواری دے اوپر ہی نبی پاک نے سمجھانا شروع کرتا ہے آپ فرماندے نے یا غلامو احفظ اللہ یحفظو کا آپ فرماندے نے اوے میٹے بیٹے عبداللہ تو اللہ دا حق پورا کر اللہ تیرا حق پورا کرے گا تو رب دے حق دا خیال کرنا اللہ تیرے حق دا خیال کرے گا تو رب دا حق کی ہے نمازاں 5 پاڑے رب دا حق ہے اللہ تیرے حق دا خیال کرے گا بندے دا حق کی ہے بندہ جناب دنیا اندر بیمار ہے اللہ دا حق ہے اپنے بندے نو شفا دے دینا بندے دا حق کی ہے اللہ پاک دے بندے دا اللہ پاک دی 5 وقت عبادت کرے اور جھوٹ نہ بولے غیبتاں نہ کرے تے چگلیاں نہ کرے اے رب دا حق ہے بندہ رب دے حق پورے کری جائے تے اللہ دے نبی فرماندے نے عبداللہ بن عباس اللہ تیرے حق پورے کری جائے گا اب تاکہ آپ فرماندے نے او سونیا جدوں بھی کوئی سوال کرے دوسرے نمبر تے پہلے نمبر تے اللہ دا حق پورا کر اور دوسرے نمبر تے عبداللہ جدوں بھی کتے نو مصیبت آ جائے فَاسْأَلِ اللَّهِ دنیا کولوں منگنا نہیں بندیاں کولوں منگنا نہیں پیراں کولوں منگنا نہیں قبراں کولوں منگنا نہیں حجراں کولوں منگنا نہیں شجراں کولوں مانگنا نہیں اللہ دے پاک پیغمبر فرماندے نے اوے بیٹا فَاسْأَلِ اللَّهِ جدوں بھی سوال کرنا ہے اللہ کولوں سوال کرنا ہے عبداللہ حتیٰ کہ تیری جُتی دا تسمہ بھی ٹوٹ جائے تے او بھی منگنا ہے تے رب کولوں منگنا میں اے میرے پیغمبر نے تعلیم دیتی ہے اور میرے محبوب علیہ السلام نے فرمایا اوے عبداللہ بن عباس اوے بیٹا فاسعنل باللہ تے جدوں بھی مدد منگنی ہے رب کولوں منگنی ہے جدوں بھی مدد دا نعرہ مارنا کیدا مارنا ہے رب دا مارنا ہے حاجت روا بھی اللہ تے مشکل کشاوی میں نو کشف المحجوب کتاب دا حوالہ یاد آیا توجہ کیجئے کشف المحجوب پیر جناب علی حجویری رحمت اللہ علیہ نے لکھیے علی حجویری پیر صاحب فرماندے نے کہ لوکی میں نو داتا کہندے نے میری تے اینی بھی اوقات نہیں لوکی میرے کڑوں مرادہ پوریاں کرواندے نے میں انہوں ڈک ڈک کے باز کرانا ہاں لیکن باز نہیں آندے ربا گواہ ہو جا میرا جرم کوئی نہیں ایک قوم پاگل ہو گئی ہے جڑی علی حجویری رحمت اللہ رب دے ولی دے اسی ولیاں دا احترام کرنے ہاں کوئی بندہ اللہ ہوئے تو ولی دی گستاخی کر سکدا نہیں پیر صاحب فرماندے نے میں تے رب دا انتم الفقراء اللہ رب کہندے نے سارے ہی میرے درد فقیر نے تے اب حضرت پیر صاحب علی حجویری صاحب فرماندے نے لوکی میں نو داتا کہندے نے میری اوقات نہیں ہے نہ میری تھی وے نہ میرا پتر وے
میں آپ بے اولاد واں تے میں انہاں نو کی دینا میں اے تے سمجھن دی گل ہے نا اوے رب جنہاں کولوں جا کے مراداں منگدے جے پیر علی حجویری رحمت اللہ علیہ اللہ نے اپنے ولی نو نہ تھی دتی ہے تے نہ پتر دتا ہے تے پھر بھی اج دی پاگل تے جاہل قوم سمجھ دی وہ جس پیر صاحب کو منگنے انہاں دا اپنا تھی پتر کوئی نہیں انہیں تانوں سانوں کی دینا ہے پتہ لگا لوگو جدوں بھی مدد منگنی ہے کندے کولوں منگنی ہے عبداللہ بن عباس نبی پاک دا چچا دا بیٹا ہے یعنی نبی پاک دا کزن ہے تے میرے پیغمبر دا چچیرا بھرائے آپ نے اپنے عبداللہ بن عباس چچیرے بھائی نو سمجھایا ہے اور حدیث ترمذی ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے عبداللہ بن عباس جنہ چیزاں تے عمل کرنے والا ہو جائے گا بیڑا پار ہو جائے گا سبحان اللہ کیوں رب کو کیوں منگنا ہے وہ سارے جگ دا داتا اللہ او دا ڈیرا عرش مولائے تے جنہیں پھڑ لیا اس دا پلائے قدرت دے عجب نظارے نے تھما باج آسمان کھلارے نے اے میرے اللہ پاک دا نظام سونیوں کے توجہ فرمائیے میرے اور تساں دے محبوب پیغمبر فرماندے نے کوئی بندہ کسے دا کوئی بگاڑ بھی نہیں سکتا کوئی بندہ کسی نے نقصان بھی نہیں دے سکتا روایت میرے پیغمبر فرماتے ہیں اکثر دعا پڑھیا کرو اللہم لا مانع لما آتیتا ولا موتی لما منعتا جنوں اللہ دے دوے او دے کونوں چھین سکدا او دے کونوں کوئی نہیں جے چھین سکدا تے جدے کونوں اللہ پاک جنوں عطا جنوں جدے کونوں کوئی چیز چھین لوے اونوں دنیا جہان دی طاقت عطا نہیں کر سکدی اور میرے پیغمبر نے سلام نے اگے فرمایا او میرے سونے او میرے جانثار یا غلام سم اللہ تعالی وکل بیمینک وکل مما یلیک آپ فرماندے نے کھانا کھاویں تے بسم اللہ پڑھ کے کھانا کھایا کر اے میرے نبی دی تعلیم ہے اوے مسلمانوں کھانا شروع کرنا اے اج دا مسلمان بھیڑاں دیاں گالاں کڈی جاندا نالے رب دے نعمتاں لقمے کھائی جاندا ہے ماواں بھیڑاں بھی پونی جاندا ہے تے کھانا بھی کھائی جاندا ہے دس برکت کتھوں آنی ہے اج بندے کہندے نے میدا خراب ہے اج کہندے نے کوئی چیز ہضم نہیں ہوندی اور جدوں پھر ماواں بھیڑاں دیاں گالاں زبان وچ پیٹ وچ لے کے جائیں گا پھر اوتھے پیٹ دے وچ جناب خوراک کتھے ہضم ہونی ہے اوتھے گالیاں ہی نکلن گیاں تے ہضم ہون گیاں نا میرے سونےو اللہ دے پیغمبر دی تعلیم نہیں میرے پیغمبر نے فرمایا پتر عبداللہ تے جدوں کھانا کھاویں بسم اللہ پڑھ کے کھانا کھایا کر تے کھانا اگوں کھایا کر تے سجے ہاتھ نال کھایا کر ایک بندے نبی پاک نے فرمایا وہ کھبے ہاتھ نال کھانا کھا رہے ہیں تے میرے پیغمبر نے فرمایا اللہ دے بندے سجے ہاتھ نال کھانا کھا تے کہندا میرا سجا ہاتھ کام ہی نہیں کردا میرا ہے سجاد کام ہی نہیں کردا تے نبی پاک نے فرمایا اچھا چلو اللہ انجی کر دے صحابی کہندے نے پوری زندگی او دا کھبا ہاتھ کھاندا رہیا ہے تے او دا سجا ہاتھ شل ہو گیا ہے انہیں میرے نبی دی حدیث نو مذاق کیتا ہے اور اللہ دے پیغمبر دی تعلیم ہے اور لوگوں اللہ دے محبوب پیغمبر فرماندے نے جدو تواڈا بیٹا آئی جناب اس زبان دے اندر تھوڑیاں گلاں کرن لگ جائے اپنے بیٹے نو گلاں تے نہیں لانا آج ساڑیاں ماواں بہناں پتر ہوندا ہے نا دھی ہوندی ہے نا تے جدوں گلاں کرن دے قابل ہوندے نے تے جناب بچیاں نو جناب پھر فلماں دے ڈائیلاگ ماں ہی سکھا دیندی ہے ہاں جناب پھر پتر نو چھوٹا جہا بیٹا ہے جدوں توتلی زبان دے نال جو کوئی الفاظ زبان وچ بچہ کڈدا ہے نا اے جنے فلماں تکنیاں ڈرامے اونے کدوں بھی رب دا نام لینا ہے میرے پیغمبر فرماندے نے او لوگو جدوں بچہ تہاڈا گل بات کرن دے قابل ہو جائے تے اونوں کی سکھانا ہے قولو لا الہ الا اللہ پہلا زبان وچوں تیرا بیٹا توتلی زبان نہ رب دا نعرہ بلند کرے اپنے بچے نو لا الہ الا اللہ توحید دا جملہ سکھانا ہے اور میرے محبوب علیہ السلام نے فرمایا تے جدوں تہاڈا
بیٹا 7 سال دی عمر دا ہو جائے تے اللہ دے پاک پیغمبر نے انہوں نماز دی تکی تلقین داکھیا ہے اور میرے پیغمبر فرماندے نے وَفَرِّقُوا بَيْنَهُمْ فِي الْمَسَاجِدِ آپ فرماندے نے لوگو اپنے پتراں دھیاں نو جدو 10 سال دے ہو جان نماز مار کے بھی پڑھاؤ 7 سال دی عمر دے اندر حکم دینا ہے 10 سال دی عمر دے اندر زبردستی مار کے بھی نماز پڑھانی ہے اور میرے محبوب علیہ السلام نے فرمایا جدو پتر 10 سال دا ہو جائے او دا بستر الگ کر دیو تھکے پرا کٹھے سو نہیں سکدے بہن بھائی کٹھے سو نہیں سکدے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ میرے نبی فرماندے نے بیٹا بیٹی جوان ہو جان دے انہاں دے بستر الگ کر دیو اب تاکہ 10 سال دی عمر دے اندر اللہ دے پیغمبر فرماندے نے انہاں دے بستر جدا کر دیو اوے میرے سونےو سکا بھرا نہیں سو سکدا سکے بھائی دے نال تے ڈیکس دے اوتے بیٹھ کے کڑی تے منڈا سکول دے اندر مخلوطی نظام اندر پڑھ سکدے نے پھر جنازہ تے نکل جاندا ہے خیادا جدو جناب ساڈے سکولاں دے اندر جدو ساڈے کالجاں دے اندر جدو ساڈیاں یونیورسٹیاں دے اندر کٹھے کڑیاں منڈیاں نے بیٹھ کے پڑھنا ہے اوتھے تعلیم حیا دی کتھوں آنی ہے اوتھے تعلیم قرآن تے غیرت دی کتھوں آنی ہے اوتھے حیا بھی چلی جائے گی غیرت بھی جائے گی او سونےو پردہ بھی نہیں رہے گا پردہ تے دور دی گل ہے تے ایتھے جناب نوجوان لڑکیاں مسلماناں دیاں سار دے اوتے جناب چھڑ دے اوتے کپڑا ہی کوئی نہیں یونیورسٹی پڑھن جاندیاں پیاں نے اے حیا دا جنازہ بھی نکل گیا ہے اور میرے اور تساں دے محبوب پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بیت الخلاء اندر جانا میں میرے نبی فرماندے نے بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث والخبائث اللہ میں خبیث جناتوں جننیاں تو پناہ منگنا وا میرے نبی فرماندے نے جڑا بندہ دعا پڑھ کے جاندا ہے جناب بیت الخلاء دے اندر اللہ پاک انہوں جناتوں جننیاں تو شیطاناں تو شیاطین تو اس بندے نو محفوظ کر لیندا ہے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ میرے نبی نے بیت الخلاء اندر جان دا بھی طریقہ دسیا ہے میرے نبی نے قضائے حاجت تو واپس آن تو بعد دے اندر دعا بھی دسیے غفرانک اللہ میں تیری پناہ چاہنا تیرا شکر ہے میں تو بچا لیا ہے اے میرے پیغمبر علیہ السلام دی تعلیم ہے اور اگے فرمائیے غور آپ فرماندے نے من ضرب الحدود وشق الجیوب آپ نے فرمایا لوگو وشق الجیوب ودعا بدعوات الجہلیت میرے نبی فرماندے نے جڑی عورت میت دے اوتے کھڑی ہو کے وین پاندی ہے جڑی بی بی وین پاندی ہے اے جہلیت دے جملے بول دی ہے کدی اپنے سینے تے تھپڑ مار دی ہے کدی اپنے منہ تے تھپڑ مار دی ہے کدی جناب اپنے وال کوندی ہے میرے پیغمبر نے فرمایا رب دا گلا کر دیے اللہ دا شکوہ کر دیے میرے نبی فرماندے نے ودعا بدعوت البدع والجاہلیہ اے عورت کھڑی ہو کے جہلیت دے شکوے کر دیے اللہ پاک دے گلے کر دیے میرے نبی فرماندے نے عورت وین پان والی بے صبری دا مظاہرہ کرنے والی لیسا منا اس عورت دا میں محمد دی امت دے نال تعلق ہی کوئی نہیں میرے محبوب علیہ السلام نے فرمایا لولا امرتنا بصبر اللہ پاک نے مینوں صبر دا حکم دیتا ہے رب نے مینوں صبر دی تلقین کرن دا حکم دیتا ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگو جدا بچپن دے اندر کو بیٹا فوت ہو گیا ہے میرے پیغمبر فرماتے نے جن نے اپنے چھوٹے بچے فوت ہون تے صبر کیتا ہے میرے نبی فرماتے نے یا جی دے 2 بچے فوت ہو گئے نے بچپن دے اندر انہیں صبر کر لے آئے اکھاں دا رونا تے جائز لیکن وال تے ہتھاں دا استعمال کرنا جائز نہیں میرے پیغمبر فرماتے نے
جن نے اپنی کسے دی مرض تے صبر کر لیا ہے، بھرا فوت ہو گیا تے صبر کر لیا ہے، اللہ دے گلے شکواں والے جملے نہیں بولے۔ آپ فرماتے نے اللہ انہوں صبر دا بدلہ جنت عطا کرے گا، اور خاص کر جی دا بیٹا چھوٹا جیا فوت ہوئے آئے، اللہ دے پیغمبر فرماتے نے قیامت دا دن آئے گا، اس باپ دا جہنم وال چلان کٹیا گیا ہوئے گا، تے اے دا چھوٹا جیا بچہ آئے گا، انہوں انج کر کے دامن تو پکڑے گا، کھینچن لگ جائے گا۔ اللہ دے نبی فرماندے نے اس چھوٹے جے بچے دا تعارف ہے، اے دا بندے دا چھوٹا جے بچہ بچپن دن در فوت ہو گیا سی، تے آج اللہ پاک نے انہوں بچے نو اپنے والدین واسطے ذریعہ نجات بنا دیتا ہے۔ حتیٰ کہ رب نال جھگڑا کرے گا، اللہ پاک نال تکرار کرے گا، کہے گا یا اللہ میں اپنی امی نو جہنم دے اندر نہیں جان دینا، اللہ میں اپنے ابو نو جہنم دے اندر نہیں جان دینا۔ حتیٰ کہ اس چھوٹے بچے دی سفارش اللہ قبول کرے گا، تے اللہ پاک اس بچے دی سفارش قبول کر کے دے گناہگار ماں باپ نو جنت عطا کر دے گا۔ سبحان اللہ۔ دین دے وچ فائدہ ہی فائدہ ہے، دین دے وچ نفع ہی نفع ہے، دین دے وچ سکون ہی سکون ہے، دین دے اندر مار کے بھی سکون ہے تے زندیاں بھی سکون ہے۔ اور جڑا بندہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، جڑا بندہ نبی دی تعلیم تے عمل کردا ہے انہوں سکون ہی۔ پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ دنیا تو جا رہے نے، تے پیر صاحب دا بیٹا آگے تے پیر صاحب دے سوڑ کوڑ بہ گیا ہے، تے کہندا ابا جی وصیت کرو، کو مینوں نصیحت کرو، تے با پیر صاحب بول کے کی کہندے نے، پتر اللہ پاک دا حق پورا رکھیں تے اللہ دنیا تے آخرت دیاں کامیابیاں عطا کر دوے گا۔ پیر صاحب کہندے نے رب دا حق پورا رکھیں، رب دا حق کیے؟ ہن بار بار میں تو دسا رب دا حق ہے کہ اللہ تو علاوہ سجدہ کسے نو زمین تے ہو سکدا؟ تے میں نو ایمانداری نال دسیا جے کہ ساڈے پاکستانیاں تے ساڈے ہندوستان دے مسلماناں نے اے اللہ دا حق ونڈیا کہ نہیں ونڈیا؟ ونڈیا کہ نہیں؟ ہر قبر دے اوتے اللہ دا حق ونڈیدا پیا۔ تے کئیاں نو پوچھو تے کہندے نے جناب قبر تے سجدہ تے نہیں ہوندا؟ تے اللہ جاندا ہے، آپ ویکھ لو پیر علی جوہری دی قبر لاہور وچ موجود ہے، سجدہ ہوندا پیا ہے کہ نہیں؟ او بھابی بریلوی سنی جھگڑا چھڈو، مینوں صرف اتنا جواب دیو، سجدہ ہوندا ہے کہ نہیں؟ قبراں تے سجدے ہوندے نے کہ نہیں؟ جے ہوندے نے تے پھر آپا مجرما جڑا اللہ تو علاوہ سجدہ کرے کسے غیر اللہ نو، پھر او دا تے بیڑا ہی غرق ہو گیا۔ آؤ میں گل مقدی مقامہ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے میں رات دے 3 حصے کرنا وا، ایک حصہ سو لینا وا، دوسرے حصے دے اندر میں اللہ دی عبادت کر لینا، اور تیسرے حصے اندر میں نبی دیاں زبانی حدیثاں یاد کرنا وا، تیسرے حصے اندر میں پیغمبر دیاں زبانی حدیثاں یاد کرنا۔ اور میرے سونے پھر وہ کھولو بخاری کھولو مسلم کھولو ترمذی حدیث دیاں کتاباں اٹھا کے ویکھو، سارے انہوں بہتیاں حدیثاں روایت جناب ابو ہریرہ نے کیتیاں نے رضی اللہ تعالیٰ نو۔ لو میں آخری واقعہ سناواں، میرے اور تساں دے محبوب پیغمبر پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا ہے، من یقرض اللہ قرضا حسنا، اللہ پاک نو قرضہ دیو حسنا، اللہ تو انہوں دگنا کر کے واپس کرے گا۔ یہودی ہے تیرے یہودیاں دی مجلس ہے، تے یہودی کالم کھڑا ہے، تے کہیں دا ویکھو رو یہ مسلمانہ دا رب غریب ہو گیا ہے، مسلمانہ دا رب ماڑا ہو گیا ہے کہ ساڑھے کو قرضہ منگ رہا دے۔ تے کنی آواز میرے نبی دے صدیق دے پہ گئی ہے، تے صدیق انج کر کے یہودیاں دے جلسے اندر پہنچ گئے نے رضی اللہ تعالیٰ نو۔ انہوں یہودی مولوی نو انج کر کے گربان
بان تو پکڑیا ہے کھچ کے تماچا دے منہ دے اتے مار دیتا ہے تے کہندے نے فرماندے نے او ظالماں تو میرے رب دے بارے بکواس کیتی ہے تو میرے رب دے بارے پھونکیاں میں تے بکواس کیتی ہے کہ رب ماڑا ہو گیا ہے معاذ اللہ اے سارا مقدمہ لے کے یہودی جناب محمد رسول اللہ کو آ گئے نے صلی اللہ علیہ وسلم تے آ کے کہندے نے محمد جی صلی اللہ علیہ وسلم تواڈے صدیق نے ساڈے مولوی دے منہ دے اتے چپیڑ مار دیتی ہے تے میرے محبوب علیہ السلام نے صدیق نو بلایا ہے صدیق کیوں انہاں دے مولوی نو مارے آئی انہیں کچھ کیا اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم جی یہودی کہندے نے ساڈے دے مولوی نے کچھ نہیں کیا جناب صدیق عرض کردے نے سونیا محبوبہ اے جھوٹ بول دے پینے پہلا انہیں رب دے بارے بکواس کیتی ہے تے پھر میں اپنا ہاتھ چکے ہے او میں صدقے صدیق دی عظمت ہوں صدیق نو غصہ آیا ہے تے رب دی غیرت دے آیا ہے جناب صدیق رضی اللہ تعالی عنہ میرے محبوب علیہ السلام نے فرمایا ہن تے بدلا جڑا بے صدیق تینوں دینا پینا میں تے ادھروں ہلے گلاں ہو رہیاں نے سارے صحابہ پریشان نے ہائے صدیق دے منہ دے اج تے چپیڑ وجنی ہے صدیق دے منہ تے تماچا بدلے دا بدلا وج جانا میں تے ہر بندہ پریشان ہے ہر نبی دا یار پریشان ہے کوئی تے رونی لگ پینے کہ صدیق دے ناڑا جو کی بڑھن لگائے تے ادھروں ہلے منظر اے جناب تھلے زمین تے سما تے منظر دکھی بنے آئے اتوں رب نے قرآن اپنے نبی دے سینے تے نازل کر دیتا ہے سونے آپ نے فرمایا صدیق کو گواہ پیش کر گواہ جناب صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے اللہ دے رسول میرے تو علاوہ کوئی مسلمان نہیں سی سارے یہودی سن گواہ تے میرے کول کوئی نہیں میرے پیغمبر علیہ سلام فرماندے نے صدیق گواہ دویں گا تے بچیں گا اگر گواہ نہیں دویں گا تے تینوں بدلہ دینا پوے گا تے ایمنی دیر نو عرشاں تو آواز آندی ہے میرے سونے محبوبہ کی ہویا صدیق دا زمین تے گواہ کوئی نہیں میں آسمان تے گواہ رب جو موجود ہاں صدیق نے جو چپیڑ ماری ہے صحیح کیتا ہے ٹھیک کیتا ہے انہیں ظالم نے میں رب دیاں انہیں گستاخیاں یہودی مولوی نے کیتیاں نے تے میرے نبی دیاں خوشی نہ اکھاں ڈول پئیاں فرمایا صدیق آ میرے سینے نال سینہ لگانا او صدیق پیاریا تینوں رب دی غیرت دے اندر رب نال اتنا پیار آیا ہے کہ اللہ پاک نے تیرا ذکر تے تیری گواہی عرشاں تو نازل کر دیتی ہے تے پھر میں کیوں نہ محبت دے نال کہاں ہمارا دا ہمارا تمہارا سونے اب دنیا اندر انج دا بڑا نہ رب دے نال تعلق تے پیار تو زمین تے تکلیف اندروں میں تے اللہ دی رحمت دے فرشتے حرکت دے اندر آ جان اللہ کو دعا کرو اللہ پاک سانو سارے انو انج دا نظام انج دی جناب طبیعت و کفیت بناڑ دی توفیق عطا فرمائے سبحان ربی کیونکہ آج بارش بہت ہوئی ہے میں بھی آج بڑی مشکل نال پہنچیا بہرحال انشاءاللہ آئندہ خطبہ جمعہ جڑا وے ربیع الاول دی آج کنی تاریخ ہو گئی ہے کاکڑ صاحب کنی ہو گئی 6 ہو گئی آئندہ خطبہ جمعہ انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سفر آخرت تے ہوئے گا اللہ دے فضل و احسان تے سارے پائی موقع تے وقت تے 12:30 تشریف لے آنا ہے اللہ تعالیٰ میری حاضری تواڈی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین